آج محمد آئے مورے گھر، آج محمد آئے مورے گھر، دائی غنیمہ کہہ دی تھی گھر گھر کہ آج محمد آئے مورے گھر، اور مہدی سجا سجا مہدی لگاؤں کروا سجا تن بنوا بن بن جاؤں جانگی دے دو ان کے چرن پر آج محمد آئے مورے گھر آج محمد آئے مورے حلیمہ میں تیرے مقدراں تو صدقے حلیمہ میں تیرے مقدراں تو صدقے تو مدنی دا جھولا جھولیندی تھی حسین نی سونے دا مکھڑا نورانی نورانی تو تکدی تے رہی اے چمیندی وی حسین نی سونے دا مکھڑا نورانی نورانی تو تکدی وی رہی اے چمیندی وی حسین حلیمہ میں تیرے مقدراں تو صدقے حلیمہ میں تیرے مقدراں تو صدقے تو مدنی دا جھولا جھولیندی وی حسین کیونکہ آج محمد آئے مورے گھر دائی گھر